پیغمبر علیہ السلام نے ماں دی قبر تے جا کے امت نو پیغام دتا ہے ماں پہ مر جان انہاں نو بھولنا نہیں چاہیدا انہاں نو اپنی دعاواں دے اندر یاد کرنا چاہیے رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب دو میں سے دے کے گل کھانا چاہنا پہلی تے بات دے وے قبرستان جایا کرو ماپیاں دیا قبروں تے کھڑے ہو کر کے دعا کریا کرو قبروں تے اندر جاؤ گے آخرت یاد رہے گی تے دوسری بات ہے ماں زندہ ہے تے قدر کر لے ورنہ ماں ٹر گی تے ماں والا پیار نہیں جلبنا ماں والیاں محبتاں نہیں جلبنیاں جو ٹر گئی قبر اندر وہ چلے ماں نہیں لگڑی وہ یارا ماں نہیں لگڑی جو ٹر گئی قبر اندر وہ یارا ماں نہیں لگڑی وہ ویرا ماں نہیں لگڑی اے وہ جئی ٹھنڈی تے مٹھی کتے وی چھا نہیں لگڑی وہ یارا ماں نہیں لگڑی جتوں دنیا ٹھکرائے گی پھر تینوں ماں یاد آئے گی جتوں چاچے چڑکا مارن گے جتوں تائے چڑکا مارن گے جتوں وڈے بھرا چڑکا مارن گے جتوں غلے دار چڑکا مارن گے جتوں دنیا ٹھکرائے گی پھر تینوں ماں یاد آئے گی تو رویں گا قبر تے بے تو رویں گا قبر تے بے اکھوں پھر گا نہیں لبڑی او یارا ماں نہیں لبڑی جے ٹر گئی قبر اندر او ویرا ماں نہیں لبڑی او یارا ماں نہیں لبڑی روماویں گا ستاویں گا جے ماندہ دل کو کھاویں گا روماویں گا ستاویں گا ماں باپ دا دل جے تو کھاویں گا غماں تو سارے چھپاون لئی غماں تو سارے چھپاون لئی کتے وی تھا نہیں لبڑی او یارا ماں نہیں لبڑی اللہ نبی پاک علیہ السلام نے امت دیاں رہنمائیاں فرمائیاں نے قبرستان جایا کرو اپنے فوج شدگان پیارے واسطے دعا بھی کریا کرو ایک قبراں بندے نو آخرت دیاں فکر پھیلاندیاں نے انشاءاللہ باقی پھر کسی موقع تے گفتگو کریں گے اللہ تعالی میرا تہاڈا بھلا فرمائے اور ساڈی حاضری قبول و منظور فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین